کہ رب العالمین جدو کسی دی اصلاح کرنا ارادہ فرماندے نے تے حدیث پاک وچ بھی آوندا ہے نا اللہ اونوں دین دی سمجھ عطا فرما دیندے تے جنوں اللہ دین دی سمجھ عطا فرما دے اس تو بڑی اودی خوش بختی تے خوش نصیبی ہے ہی کوئی نہیں کہ دین دی سمجھ اللہ نصیب فرما دے۔ ایک آدمی نو نا خواب آئی تے خواب بھی بڑی عجیب ہے۔ خواب آئی کہ فلاں بندے نو او دا نام لے کے اینو عمرہ کروا دے اور خواب بھی ایک دفعہ نہیں دو دفعہ نہیں کئی دفعہ مسلسل خواب آ رہی ہے حتیٰ کہ اندر ہے کہ ایک خواب باقاعدہ اس بندے دا نمبر دسیا گیا ایس نمبر تے رابطہ کر کے فلاں بندے نو عمرہ کروا دو۔ حیران رہ گیا عجیب گل ہے۔ علماء نے رابطہ کیتا جناب اے خواب مینوں مسلسل آ رہی ہے مینوں یہ دی تعبیر دسو۔ علماء نے کہا بھی اگر تو طاقت رکھنا ہے تیرے کو اینے وسائل ہے نے تے اگر تیرے ذہن کو خاکہ کوئی تصور کوئی نمبر ہے ذہن رابطہ کر لے ان عمرہ کروا دے۔ کہنے لگا جڑا میرے ذہن سی نا خاکہ اس نمبر دا میں وہ دیتے ٹرائی کی تھی نمبر ملایا اگوں نمبر مل گیا جس بندے نے چکیا نا ٹیلی فون سلام دعا دے بعد میں انہوں آکھیا جناب میری خواہش ہے میں تو انہوں عمرہ کروانا میں تو انہوں عمرہ کروانا وہ ہس کے آندہ ہے وہ ایسا عمرہ کر کے کی کرنا کسی نمازی بندے نے عمرہ کرا اور یہ بھی بڑی گل ہے کہ کوئی بندہ عمرے دی آفر نو ٹھکرا دے اسی تے پاسپورٹ بنا کے جیب وچ لئی پھرنے ہیں کیڑے ویلے کو قابو ہے کیڑے ویلے کوئی ایسا پروانہ لبے جڑا عمرہ کروا دے حج کروا دے۔ کہنے لگا میں انہوں اپنا نقطہ نظر بیان کیتا جی میں تو انہوں عمرہ کروانا وہ کہنے لگا کسی نیک آدمی نو کسی نمازی نو عمرہ کروا میں کھڑے پہ گیا جی میں تو انہوں ہی کروانا ہے۔ خیر میں اصرار کردہ رہا وہ انکار کردہ رہا بالآخر میرا اصرار او دے انکار تے غالب آیا۔ کہنے لگا اچھا جی ہن تسی کھڑے پے ہو تے چلو کاری لینے ہیں تیاری ہو گئی عمرہ کرنے واسطے چلے گئے عمرے تو فارغ ہوئے فارغ ہون دے بعد طواف ودا کیتا طواف ودا کر کے نکلن لگے نا واپسی تے کہن لگا یار زندگی دا پتہ کوئی نہیں قسمت نال آئے ہاں جے اجازت دے میں تے میں جاندے ہاں 2 رکعتاں ہی پڑھ جاواں۔ اور تو انہوں پتہ ہے نا بعض اوقات ایسا ہوندہ ہے کہ عمل چھوٹا ہوندہ ہے نیکی تھوڑی ہوندی ہے لیکن بندہ وہ دیتے اینا مطمئن ہوندہ ہے وہ سمجھدہ ہے کہ اگر زندگی دی ہور کوئی نیکی بھی میری قبول نہ ہوئی تے اے نیکی اللہ اپنی رحمت نال ضرور قبول فرما لیں گے۔ اینا یقین تے اینا اعتماد ہوندہ ہے اللہ ذوالجلال دی رحمت اے بندہ بڑا ہی خوش ہویا یا اللہ تو میں نو توفیق عطا فرمائے تو میں نو طاقت عطا کیتے سونے تو میری رہنمائی فرمائے میں اس بندے نو عمرہ کروایا اس عمرے دی برکت نال اللہ تو اے دے دل وچ دین دا نیکی دا نماز دا پیار پیدا فرما دیتا ہے۔ اللہ تیرا شکر ہے تو میں نو یہ توفیق عطا فرمائیے۔ میں خوش ہو کے انہوں آکے ہاں بھائی بڑی اچھی گل ہے پڑھو نماز ادا کر لو اور نماز پڑھن لگ پیا اے انتظار کرن لگ پیا انتظار اور انتظار اور انتظار کافی انتظار دے بعد آندہ میں سوچیا میں پتہ تے کران لیٹ کیوں ہو گیا قریب جا کے ویکھیا سجدے پہ تے سجدے چی جان نکل گئی
سجدے پہ ہے تے روح پرواز کر گئی ہے۔ میں حیران ہی رہ گیا، اللہ سونیا تو کڈا دے تے خاص اپنا فضل فرمایا، کتنی مہربانی فرمائی ہے۔ نماز دی حالت اندر اللہ جی موت تے سجدے دی حالت اندر گجراں والیو اے دے اندر تے شک نہیں، سجدہ تے سجدہ ہی ہے۔ لاہور دی مسجد دا سجدہ، گجراں والے دی مسجد دا بھی سجدہ، پنڈی اسلام آباد دی مسجد دا بھی سجدہ ہے، تے کاموں کی دی مسجد دا بھی ایک سجدہ ہے۔ اور یار سجدے ہے تے مالک نو نے، پر اس سجدے دا مزہ کچھ اور جیڑا کعبۃ اللہ دے ویڑے دا سجدہ ہے۔ اللہ سارے انو کعبۃ اللہ دی حاضری نصیب فرما، اللہ اپنے محبوب دی مسجد دی حاضری نصیب فرما دے۔ سجدہ پھر کعبۃ اللہ دے سین دا سجدہ، خیر دی تدفین تو فارغ ہوئے، کہنے لگا میں دی بیوہ نہ رابطہ کیتا کہ تیرے خامد اندر کیڑی خوبی سے جدی وجہ تو اللہ نے انہوں انی عظیم موت نصیب فرما دیتی ہے۔ کہنے لگی عام ایک سادہ جا مسلمان سے کوئی خاص عمل تیدا میں زندگی دا نہیں جان دے، ہاں ایک عمل ایسا شاید میرے رب نو او قبول ہو گیا ہوئے تے اللہ نے دا بیڑا پار کر چھڑیا ہوئے۔ آندھی ہے میرے نال دے ہمسایاں دا کار جیڑا ساڑی دیوار نہ دیوار سانجیے، اس مکان دے اندر ایک بیوہ خاتون رہن دیئے، او دے کل نکے نکے او دے یتیم بچے نے، تے جدوں دا خامن فوت ہویا، میرے خامن نے اودوں دی عادت بنا لئیے جو بازار دے وچوں اپنے بچیاں لئی خریداری کر دے، او ہوئے نا یتیم واسطے خرید کے لے آؤں دے، جو اپنے گھر واسطے شاپنگ کر دے، او ہوئے نا بچیاں واسطے شاپنگ کر دائے۔ تے جدوں تو اینا بچیاں دا باپ فوت ہویا، میرے خامن دی اودوں تو اے روٹین بنی ہے۔ تے پھر عجیب گل اے بھی ہے کہ بازاروں برابر دا سودا لے آؤں دے، تے اے نہیں لے آکے پہلا اپنے کار پیج دے، اپنے بچیاں نو کھلان دے، اپنے بچیاں نو پہنان دے، نہیں پہلا اونا یتیمہ دا دروازہ کھٹکھٹان دے، پہلا اونا بچیاں دا بوا کھڑکان دے، اینا دیاں ضرورت دیاں چیزاں جڑیاں بازاروں خرید کے لے آندیاں نے اونا بچیاں دے حوالے کر دائے۔ ہاں یتیمہ نو پہلا دین دے، اپنے بچیاں نو بعد دے اندر مہیا کر دے۔ میں اسے واسطے کہا کرنا ہوں سونیو اپنے بچیاں نال پیار زیادہ کرو، اپنے بچیاں نال محبتاں فرماؤ، اپنے بچیاں نو ٹائم دیو، لیکن ایک گل ذہن چ رکھیا جے اپنے بچیاں نو کسے یتیم دے سامنے بہتا پیار نہ کریا کرو، کسے یتیم دے سامنے بہتے بوسے نہ دیا کرو، اپنے بچیاں نو کسے یتیم دے سامنے بہتیاں محبتاں نچھاور نہ کریا کرو، کتے کسے یتیم نو ویکھ کے دا دل نہ دکھی ہو جائے۔ اللہ اللہ کہن لگی اینا بچیاں نو پہلا دے کے پھر اپنے گھر دا رخ کر دا، تے پھر مرضیاں میرے مالک دیاں، جدوں اے بچے اپنیاں مطلوبہ چیزاں لے کے خوشی دا اظہار کر دینے، اپنی امی دے گلے چ باواں پا کے نالے مسکران دینے، خوشی دا اظہار کر دینے، تے اے بیوہ خاتون جان دے انہاں اولاداں والے ہو، جے اولاداں سکھی ہون تے ماپے بھی سکھی ہون دینے، اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جان دینے۔ یار ماپیاں نو اولاداں دے صدمے، اولاداں دے دکھ ماپیاں نو قبراں تک پہنچا دین دینے، اولاداں دے دکھ ماپیاں دی کمر دوری کر دین دینے۔ اے اللہ والا جدوں اپنے اینا ہمسایاں یتیماں نو دے کے آؤندا بچے خوش ہوندے تے اینا دی ماں دے چہرے تے بھی خوشی دے اثار پیدا ہو جاندے۔ آندھی ہے میں کئی دفعہ ویکھیا اے بیوہ خاتون جدوں اپنے بچیاں نو مسکران دا ویندی نا آسماناں وال نگاہاں اٹھ
اٹھا کے آندے وے میرے یتیماں تے ترس کھان والے آ، میرے یتیماں نہ پیار کرن والے آ، میرے یتیماں نو نکیاں نکیاں خوشیاں خرید کے دین والے آ، اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے، اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے۔ آندی ہے مینوں انج لگدا اے اس بیوہ تے یتیماں دیاں دعاواں نے اے دی آخرت نو بہتر بنا دیتا ہے۔ واقعتاً گل اے ہوئی ہے کہ اپنیاں لوڑاں نالوں زیادہ، اپنیاں ضرورتاں نالوں زیادہ ماڑیاں دا غریباں دا ایمان دا حصہ، ایمان دی نشانی ہے، ایک مومن دی خوبی ہے۔ اور انہاں نوں قرآن آندا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اپنی ضرورتاں تو زیادہ اپنے غریب، لاچار، مظلوم، یتیم، مسکین انہاں دا خیال کر دینے، اور ساڈا ایمان ہے تو انہاں دا خیال کر، عرش والا تیرا خیال کرے گا، تو انہاں دیاں لوڑاں تھوڑا پوریاں کر، اللہ تیرے تے رحمتاں دا می برسا دیں گے۔ ماشاءاللہ ساڈی جماعت دے عظیم خطیب مولانا قاری محمد خالد مجاہد حفظہ اللہ تشریف لے آنے، میں نہ الفاظ دے اکتفا کردہ ختم کرنا۔ اللہ منوں تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے۔ 9 مارچ بدھ والے دن نماز عشاء دے بعد مرکزی جمعیت اہل حدیث سٹی گجرانوالہ دے زیر اہتمام مسجد عمر فاروق ایتھے میرے خیال تواڈے قریب ہی ہے، مولانا عبدالغفار ثاقب صاحب، اتھے انشاءاللہ عظیم الشان کانفرنس ہو رہی ہے، جدے اندر محترم مولانا محمد نعیم بٹ صاحب، قاری احمد حسن ساجد صاحب، مفتی کفایت اللہ شاکر صاحب اور مولانا ذیشان انجم صاحب خطابات فرمان گے، اور میں بھی انشاءاللہ حاضر ہوواں گا۔ اج دے پروگرام دی ریکارڈنگ توانوں کرنا چاہن۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔